لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور سنو بھائی ہن دنیا اتنی کملی نہیں رہ گئی، سارے نو پتہ ہے ساڈے تے پابندیاں دی وجہ بھی پتہ ہے کہ ساڈے تے کیوں پابندیاں لگ رہی ہیں. وجہ یہ ہے کہ اسی IMF دی اکھ وچ کھٹکنے ہیں. مینوں اج بھی اینکر علی حیدر دی گل نے کدی واہ پیا نا میرے نال اوندا آمنے سامنے تے میں دساں گا، میں اپنے موبائل وچ اج بھی اوندا کلپ محفوظ کر کے رکھیا ہے کہ بابا جی نال جس ٹائم اودی گل ہوئی نا تو انہاں کہا جی پاکستان دے اوتے جناب 70 ارب ڈالر دے قریب قرضہ ہے تے تسی کیویں اتارو گے؟ تے بابا جی نے فرمایا سی کہ اسی قرض لواں گے، چندہ لواں گے اپنے پاکستانیاں کولوں. ایک ایک تاجر پاکستان دا قرضہ اتار سکدا ہے، لیکن اس غریب نو یہ یقین تے ہوئے نا کہ میں پیسہ دیواں گا تے میرے ملک دے اوتے لگے گا. جس ٹائم یقین ہی نہیں ہوندا تے پھر کوئی بندہ رسک لیندا بھی نہیں. تے او بڑا مذاق اڑا کے کہہ رہے سی اچھا اس کا مطلب ہے آپ کے پاس کوئی معاشی پالیسی نہیں ہے، پھر ملک چندوں پہ چلے گا. وہی اینک کرے تے چندے دا ہی موضوع ہے تے پھر جناب عمران خان ڈیفینڈ کر دیا. پتہ کی کہہ رہا ہے؟ وہ کہہ رہا ہے دیکھیں جی چندے پہ فلانے سیاسی کو بڑا اعتراض ہے، اگر اس سے پورا ڈیو نہیں بنے گا تو کچھ نہ کچھ تو فرق پڑے گا. میں نو اس اینکر دی گل سن کے نا کہ بلا وہ ساڑھے علاقے رکھ مولوی یاد آ گیا. وہ 6 مہینے سنی ہوتا سی تو 6 مہینے شیعہ. جدو محرم آندا نا نیڑے پھر دیگا شیگا پک جانیاں تے اعلان ہونے جی وہ شیعہ مسلک اختیار کر رہا تے انہیں جناب تقریر جھاڑنی لمبی چوڑی. انہیں کہا ہے قرآن کہندا ہے فَلْيَضْحَكُوا قَلِيلًا وَلْيَبْكُوا كَثِيرًا، تمہیں چاہیے کہ زیادہ رویا کرو تھوڑا ہنسا کرو، اور یہ ہمیں رونے سے منع کرتے ہیں. بتاؤ قرآن کی مانو یا ان کی مانو؟ ان سے نعرے مارنے انہیں ملنگا نے. پھر جدو ربیع الاول نیڑے لگنا پھر دیگا پک جانیاں انہیں کہا جی فلانا سنی ہو رہا ہے. پھر انہیں تقریر کرنی انہیں کہا جی قرآن کہندا ہے ان اللہ مع الصابرین، اللہ صبر کرنے والوں کے ساتھ ہے. وہ چھریاں مارنا جے صبرے تے بے صبری کنوں کہندے نے. وہ مقصد یہ ہے کہ جناب ہر دوسرے چوتھے مہینے انہاں دی گل بدلی ہوندی تے پاکستان دے اینکراں دی بھی یہی پوزیشن ہے. دل کرے حلال نو حرام کر دین تے حرام نو حلال کر دین. لیکن پترو ہن انشاءاللہ تہاڈیاں نہیں چلنیاں، ہن گل وہی ہونی ہے جو محمد عربی دے دین دی ہونی ہے انشاءاللہ. اے رات جتنی مرضی طویل ہوئے آخر سحر طلوع ہوندی ہے انشاءاللہ. رات دا اندھیرا جتنا سخت ہو جائے وہ پیغام ہوندا ہے کہ صبح صادق بہت قریب ہے. جتنیاں ساڑھے تے سختیاں دی کوشش کر رہے ہو اے ذہن وچ رکھ لو کہ اے تواڈے غروب دا ٹائم ہے اور محمد عربی دے دین دے طلوع دا ٹائم ہو رہا انشاءاللہ. انشاءاللہ جتنیاں تسی سختیاں کرنیاں کر کے دیکھ لو. ہن اس دفعہ اسی کہہ رہے ہیں کہ انہاں واسطے بہت بہتر ہے کہ آسیہ ملونہ دی سزا نو برقرار رکھن جڑی ہائی کورٹ نے رکھی ہے. ورنہ انہاں نو پتہ ہونا چاہیے ہے کہ ہالینڈ والے بندے اتنے ہے ہی نہیں سن جنہاں خاکیاں دا اعلان کیتا تے بابا جڑی پاور نال آیا سی اتنے آمن تو پہلے انہوں نے کیا ہونے کہا جی اقتدار تے جے انہاں قبضہ کر لیا تے پھر رہنا ککھ نہیں. تے تو اے سوچ کہ وہ ہالینڈ بیٹھا سی تے انہاں تے روب تاری ہویا سی تے بابا کس جلال نال آیا سی. تے تو سوچ جے اگر آسیہ ملونہ نو بھجان والے بھی اتنے ہون تے بابے نے پھر نکلنا ہے تے تہاڈا بننا کی. پھر تسی سوچو کہ جناب تہاڈے نال ہونا کی. پھر نہ انہوں فرار کران والے تے نہ انہاں نو فرار کراون وچ معاونت کرن والے پیچھے چابیاں ہلان والے. پھر رہنا کسے دا کچھ نہیں. بعد وچ گلا نہ کرے کوئی کہ یہ مولویوں نے کیا کر دیا. اسی آنے ساری کائنات ایک لمحے واسطے ایک لمحے چ اک جھمکن تو پہلے غرق ہو جائے. حضور دی عزت دے معاملے دے اگے ان دی کوئی حیثیت نہیں ہے. ساری کائنات قربان ہو سکتی ہے، مصطفیٰ دی عزت تے سودے بازی نہیں ہو سکتی. یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. ہاں جی اساں یہی چاہنے ہیں کہ حکومت چلے لیکن حضور دے دین دے تابع چلے. تسی چاہندے ہو؟ پکی بات ہے. پرچی دیو گے حضور دے دین نو؟ ہاں جی جڑے پیچھے بیٹھے نے اجے تک انہاں نو میرے خیال وچ رج نہیں ہویا انہاں نو. پرچی دیو گے حضور دے دین واسطے؟ سبحان اللہ. اللہ تانوں برکت دے. سنو پیارے ہو، کوئی مت سمجھے کہ جناب وہاں پہ کون سا سی سی ٹی وی کیمرہ لگا ہوتا ہے میں جس کو مرضی پرچی دے دوں. بھائی تیرا ایک کیمرہ غائب ہو سکتا ہے، تیرے موبائل دا کیمرہ بند ہو سکتا ہے، پر تیرے موڈیاں تے بیٹھے جڑے ویڈیو بنا رہے ہیں نا تیرے ایچ ڈی ریزلٹ بھی پیچھے رہ جان گے جویں دی ویڈیو وہ بنا رہے ہیں.
کہ تیرا ایک ایک لمحہ نوٹ ہو رہا ہے تے اس بندے واسطے سب تو بڑی حسرت ہے جڑا محفل وچ بیٹھ کے حسین دیاں گلاں کرے تے باہر جا کے یزید دے نظام دی حمایت کرے. مینوں تسی دسو کئیاں نو تے سفید داڑیاں ہو گئیاں, کئی میری طرح مہندیاں لا کے تے فرضی جوان بڑے ہوئے نے انکل ٹائپ لوگ. کربلا سندیاں سنادیاں اتنے سال گزر گئے. تسی دسو اس قوم نے حسین دا ذکر مشن سمجھ کے سنیا ہے کہ رسم سمجھ کے سنے؟ رسم سمجھ کے سنے. جب مشن سمجھ کے سنیا ہوتا تو یزیدی حکومت نہ کر رہے ہونا. ہو جی مولوی صاحب سیٹ تو ہماری پکی تھی, رات کو پیسہ بڑا چلا ہے. میں کہ جنہیں 5000 ضمیر ویچ دیتا نبی پاک دے نام تے نعرے لا لا کے لبیک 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 کہہ کے پھر بھی پھر گیا, انہوں اتنا پتہ ہونا چاہیے کہ اے میں کئی ویکھے نے ایویں دے 5000 ووٹ ویچ کے آئے نے تے سویرے منڈا بیمار ہویا تے 15-20 ہزار اتنے لگ گئے. میں تسی دسو اس ووٹ ویچن دا کوئی فائدہ ہویا؟ پھر کسی ظالم دی مدد کرنا. نبی علیہ السلام نے فرمایا سب تو بدترین بندہ ہوئے جڑا کسی دی دنیا پیچھے اپنی آخرت خراب کر دے تے کرپشن کرے, نون آلا بلے آلا تیر آلا. پرچی دیون والے نو ڈانگا لگنیاں کہ نہیں لگنی؟ اسی مسکین لوگاں اسی ماریے نہ ماریے قبر اس تے پینیاں پینیاں. اس واسطے قبر تے حشر دیاں ڈانگاں تو بچنا چاہتا ہے تو رسول اللہ دے دین نال کھڑا ہوئے. تساں جا کے انہوں نے دسیا کرو اللہ دے بندیو تانوں جڑی گل سمجھ آئی ہے تساں انہوں نے سمجھاؤ کہ یار چنگے رہو گے. سڑکاں تے نالیاں دے نا تے 70 سال تساں ووٹ دیتے, نہ سڑکاں پوریاں ہوئیاں, نہ نالیاں پوریاں ہوئیاں, نہ نوکریاں ملیاں, نہ عزت ملی. اسی پاسپورٹ دکھانے کسی جناب اعلی دنیا دے ایئرپورٹ تے اگلے سانو انج نکرے لا دیندے نے جویں اسی چندہ منگن آئے ہوئے. تے کیوں اتنی ساڈی ذلت ہوندی ہے, ساڈے پاسپورٹ دی توہین کیوں ہوندی ہے؟ اس واسطے کہ اسی اپنی مرضی دے فیصلے نہیں کردے. اسی جناب جو سانو ڈائریکشن آ جائے باہروں اسی وہی فیصلے کردے ہیں. اسی آنے کہ پاکستان امریکہ دی لونڈی تے غلام بناون واسطے نہیں سی بنیا, پاکستان اس واسطے بنیا سی کہ پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. ہاں جی اس واسطے اے جتنے بھی لوگ نے اے پہلے تڑیاں شڑیاں لا کے کہ جی ہم جناب قرضہ نہیں لیں گے, فلاں نہیں کریں گے, ایسا نہیں کریں گے, آج اس حالت تے آ چکے نے. انہوں نے کہا جی میری تنخواہ بتا دیو ورنہ, میں کہ ورنہ کی کریں گے, انہوں نے کہا ورنہ اتھی گزارا کرنا پائے گا. انہاں دی پوزیشن وہی ہے. آج پھر منگن والے کہ غریباں تو لٹ لٹ کے چندے منگوا منگوا کے مجھاں وچوا دتیاں تو لوگاں دیاں, سارا کچھ لوگاں نے گھر ویچ کے تینوں فنڈ دیتا, تیرا پیٹ نہیں بھریا. اے ساڈے نال وہی کچھ ہویا جڑا 96-97 نواز شریف نے کیتا سی. ادوں میں پڑھدا ہوندا سا تے او جی قرض اتارو ملک سنوارو دے پیسے دیو جی. تے اسی چھوٹے سا سانو نہیں سی پتا کہ بھئی ایک کس طرح دے لوگ ہوندے نے. وہ ابا میرا آکھے کہ چل تیرے پیسے وہ جڑے رکھے نے تیرے کپڑے لے آئیے. میں کہ نہیں ابا اساں وہ پیسے دینے نے وہ جناب قرض اتارو ملک سنوارو دے اندر. تے مینوں کسے دن نواز شریف ملیا تے میں انہوں کم از کم 5 جتیاں ضرور مارنی ہے کہ ظالمہ میرا 500 تے موڑ دے. کہ بھئی تو سوچ کہ میرے رنگے غریب جڑے لوگ طالب علم سن انہاں لوگاں اپنی جمع پونجی اس واسطے دیتی یار ملک غیراں دی چنگل چوں آزاد ہو جائے. تساں پھر بھی آزاد نہ کیتا, پن پن کے ساڈے کولوں بھی پھر تسی غیراں دے دروازے تے جا کے ویچ دیتا. پھر تساں نظام تعلیم غیراں نو ویچ دیتے. پھر تساں غیراں دے اشاریاں تے انہاں دی شرطاں تے تساں جناب قرضے لے لے. اے کیڑا یار قانون ہے اغیار دی شرطاں تے قرضے لینا, عافیہ صدیقی جیسی دھیاں ویچ دینیاں؟ کیا اے ملک دی ترقی دا باعث بن دی ہے؟ ملک ترقی دھیاں ویچن نال نہیں کردا, ملک ترقی رسول اللہ دے دین نال کرے گا انشاءاللہ. بس آخر انہاں سارے بزرگاں واسطے جتنے بزرگ بیٹھے ہو انہاں واسطے, انہاں جواناں واسطے, چھوٹے بچیاں واسطے. بزرگ تے ووٹ دے بھی سکدے نے اپنے ماتحتاں تو دوا بھی سکدے نے. جوان خود پاورفل نے, خود بھی ووٹ دے سکدے نے, اپنے دوستاں نو بھی کہہ سکدے نے. اے چھوٹے بچے خود ووٹ نہیں دے سکدے لیکن اپنی ماں نو, اپنے ابے نو, پھپھی نو, خالہ نو, باسی نو, دادے نو, نانے نو کہہ سکدے نے کہ میں مولوی صاحب نال وعدہ کر کے آیا سا انہاں دے جناب پروگرام دے اندر اس دفعہ اساں پرچی سونے نبی دے دین نو دینی ہے, اس دفعہ پرچی اساں کرین تے اوتے مہر لا کے رسول اللہ دے نام تے دینی ہے. وعدہ کر دیو آکھو گے انشاءاللہ؟ ہاں بھی بچے آکھے گا انشاءاللہ, تسی بھی آکھو گے بھائی ہاں اللہ تانوں سلامت رکھے. کیوں بھائی اساں کس واسطے ساری کوشش کر رہے ہیں؟ وجہ یہ ہے کہ پاکستان بنیا ہی اس واسطے سی کہ ایتھے رسول اللہ دا دین آئے.
آج جناب آلو آخری گل سن دے میری جناب آلو، اتنی گل دل دی تختیاں تے لکھ جاؤ، پاکستان دے اندر تبدیلی انہاں دے ہتھاں دے اندر لے آ کے تساں تبدیلی دا نعرہ دے دیتا، جنہاں قوم دیاں بیٹیاں دے سراں تو دوپٹے اتار کے جناب اپنے جلسیاں دی زینت بنایا، میک اپ کرا کے جناب آلو اپنی سیاسی کمپین دا حصہ بنایا، تساں انہاں لوگاں نال کھڑے ہو گئے ہو۔ کیا تانوں نظر نہیں آیا کہ پاکستان دی تاریخ دے اندر تقریباً 20 لاکھ تو زیادہ مسلماناں نے قربانیاں دتیاں، بچے قتل ہوئے، بوڑھے قتل ہوئے، بیبیاں قتل ہوئی، 70,000 بیٹیوں ہندو تے سکھ اٹھا کے لے گئے، تے بیٹیوں اپنی آنکھاں دے سامنے قتل ہوندیاں دیکھ کے پیو نے پھر بھی نعرہ ماریا سی، بٹ کے رہے گا ہندوستان، بٹ کے رہے گا پاکستان۔ اور پاکستان کا مطلب کیا؟ دستور ریاست کیا ہوگا؟ آج اللہ دا واسطہ جے آؤ حضور دے دین دا ساتھ دے ہو، ورنہ کیڑے موڑل اس بیٹی دا سامنا کرو گے جس بیٹی نو زخمی حالت دے اندر ایک مہاجر بابا نے پاکستان تے ہندوستان دی سرحد تے دیکھے سی، آخری ساما لے رہی ہو، جناب اعلیٰ نیم برہنہ حالت دے اندر پئی اس بیٹی نو، اس ویلے او گزردہ بابا چل بیٹی تینو پاکستان لے چلو، تے اس بیٹی نے آکھیا سی بابا میں پاکستان تے قدم رکھن دے قابل نہیں، ویسے تے تھوڑی دیر بعد او جیویں میں مر جانا ہے، تے جے مینوں بچن دی امید بھی ہوندی میں پھر بھی پاکستان نہ چل دی، اس واسطے کہ میں سنیا ہے اس دھرتی تے حضور دا نظام نافذ ہو گیا، وہ دھرتی پاک ہو گئی ہے، تے مینوں سکھ تے ہندو پلید کر گئے۔